میرے محترم بھائیو، جدوں سخت سردی پیندی ہے، جڑے اللہ دے عبادت گزار بندے نے او نماز واسطے وضو کردے نے، رات پچھلے پہر اٹھ کے ٹھنڈی رات نو اپنا نرم تے گرم بستر چھوڑ کے اے مصلی تے آ کھلوندے نے، مسجد دی صفاں تے پہنچ جاندے نے۔ اللہ رب العالمین نے اس واسطے اس موسم نو ساڈے واسطے مال غنیمت بنایا ہے کہ بندہ اپنے رب نو راضی کرنے دی جستجو تے کوشش کردا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، الا ادلکم علی ما یمحو اللہ بہ الخطایا ویرفع بہ الدرجات۔ آقا فرماندے نے، اے میرے صحابہ، اے دسو نا، کیا میں تہاڈی رہنمائی نہ کراں ایسے عمل دی طرف کہ جس عمل دی برکت دے نال اللہ گناہاں نو مٹا دیندے نے اور درجات نو بلند فرما دیندے نے۔ الا ادلکم علی ما یمحو اللہ بہ الخطایا ویرفع بہ الدرجات۔ اللہ درجات نو بلند فرما دیندے نے، گناہاں نو مٹا دیندے نے۔ صحابہ کہن لگے، جی اللہ دے پاک پیغمبر جی، ضرور سانو دسو، ضرور ساڈی رہنمائی فرما دیو۔ آقا فرماندے نے، اسباغ الوضوء علی المکارہ۔ آقا فرماندے نے، اے کائنات دے لوگو، اے میرے صحابہ، مکمل وضو کرنا ناپسندیدگی دے باوجود، پریشانی دے باوجود مکمل وضو کرنا اے گناہاں نو مٹا دینے والا اور درجات دی بلندی دا باعث بننے والا عمل ہے۔ وَقَسْرَةُ الْخُطَىٰ إِلَى الْمَسَاجِدِ، اور کثرت دے نال پیدل مسجداں دی طرف چل کے جانا، اے بھی ایسا عمل ہے کہ اللہ اس عمل دی برکت دے نال گناہاں نو مٹا دیندے نے، درجات نو بلند فرما دیندے نے۔ وَانْتِظَارُ الصَّلَاةِ بَعْدَ الصَّلَاةِ، اور آقا فرماندے نے، ایک نماز تو بعد دوسری نماز دا انتظار کرنا، اے بھی ایسا عمل ہے کہ اللہ اے دے نال گناہاں نو مٹا دیندے نے تے درجات نو بلند فرما دیندے نے۔ میرے محترم بھائیو، اس حدیث پاک دے اندر میں جس بات دی طرف توجہ دلانا چاہنا کہ سردی آ رہی ہے، سردی دے اندر نماز واسطے وضو کرنا اے بہت ایک عظیم عمل ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ رب العالمین اس عمل دی برکت دے نال یمحو اللہ بہ الخطایا ویرفع بہ الدرجات، اللہ گناہاں نو مٹا دیندے نے اور درجات دی بلندی فرما دیندے نے۔